معراج دی حقانیت دے قرآن و سنت دے وچ دلائل تہاڈے سامنے پیش کراں گے۔ معراج ایک حقیقت ہے اور اے دے حقانیت قرآن و سنت وچ ثابت کریں گے۔ مثلا پہلا کئی اعتراض یہ کرتے ہیں کہ لو جی رات دے تھوڑے حصے یہ کیویں ہو سکتا ہے کہ تھوڑے حصے مسجد حرام تو لے کے مسجد اقصی تک بھی گئے ہون، پھر لامکان دی سیر کیتی ہوئے، پھر جنت دی اور پھر ستاں آسمانیں دی اور ہر جگہ دی سیر کر کے آگے ہون، تے کنڈی والے ہلدی ہوئے، بستر والے گرم ہوئے، تے پانی والے چلدا ہوئے وضو والا، یہ کیویں ہو سکتا ہے؟ یہ ایڈا وڈا وقت جڑا تھوڑے وقت کیویں ہو سکتا ہے؟ تو آؤ ویکھیے کہ کیا یہ دے علاوہ بھی کدی انج ہویا ہے کہ اللہ نے بہتے وقت نو تھوڑے وقت چ قید کیتا ہوا ہے کدی؟ تو قرآن مجید وچ تیسرے پارے چ سیدنا عزیر علیہ السلام دا تذکرہ موجود ہے کہ آپ ایک مرتبہ ایک بستی دے کولوں دی گزرے، وہ بستی بالکل ویران اور غیر آباد ہو چکی سی۔ میں دسن لگا ہے کہ تھوڑے وقت بہتے وقت نو تھوڑے وقت اللہ نے بہت دفعہ قید کیتا ہے۔ آپ نے حضرت عزیر علیہ السلام نے اللہ پاک دی بارگاہ وچ التجا کی تھی کہ باری تعالیٰ اے بستی جڑی بالکل ہی ویران ہو چکی ہے، تو کس طرح انہوں سرسبز و شاداب کرے گا؟ یہ نہیں کہ انہوں نے یقین نہیں سی، یقین سی انہوں نے، لیکن ویسے ہی ایک سوال کیتا، سوال ذہن چ گیا کہ یا اللہ بستی جڑی تباہ و برباد ہو گئی ہے، یہ بھی کدی آباد ہو سکتی؟ اللہ تعالیٰ نے فرمایا عزیر ہم تجھے اس کا نظارہ کرا ہی دیتے، چلے کہ گل ہے تین ہنے بخا دینے۔ قرآن مجید کہندا ہے فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ ثُمَّ بَعَثَهُ قَالَ كَمْ لَبِثْتَ قَالَ لَبِثْتُ يَوْمًا أَوْ بَعْدَ يَوْمٍ۔ تو جو کرنا کہ اللہ رب العزت نے ان پر 100 سال کے لیے موت طاری کر دی، اوتھے 100 سال واسطے، قرآن میں پڑھے تیرے سامنے۔ پھر 100 سال گزرنے پر انہیں زندہ کیا اور پوچھا کہ عزیر بتاؤ تم یہاں کتنا عرصہ رہے ہو؟ عرض کی باری تعالیٰ یوں لگتا ہے جویں ایک دن یا دن دا کچھ حصہ گزارے، یعنی ادھا دن یا ایک دن لگتا ہے، یا ایک دن اتنے رہا ماں یا دن دا کوئی حصہ گزارے ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا عزیر بل لبثت 100 عام، کہ عزیر نہیں تم یہاں ایک دن یا دن کا کچھ حصہ نہیں گزارا، بلکہ تم نے تو یہاں پورے 100 سال گزارے ہیں۔ حضرت سیدنا عزیر علیہ السلام کے لیے اگر 100 سال کا عرصہ دن یا دن کے کچھ حصے میں سمٹ سکتا ہے تو پھر تاجدار کائنات کے لیے سفر معراج کی لمبی چوڑی مسافت مختصر کیسے نہیں ہو سکتی؟ جی تو 100 سال دا عرصہ جڑا 100 سال دا عرصہ سی، وہ اگر تھوڑے وقت ایک دن یا دن جو ہو سکتا ہے تو پھر حضرت نبی محمد مصطفیٰ واسطے دن کیوں نہیں ہو سکتا؟ رات دا کوئی حصہ جڑا نا وہ لمبی مسافت تھوڑے عرصے کیوں نہیں ہو سکتی؟ چلو او ہور تم دس قرآن بچوں دلیل دینا وا۔ اس طرح قرآن پاک دے 15 سپارے اصحاب کہف دا تذکرہ ہے۔ اصحاب کہف کون سن؟ ایک ظالم بادشاہ سی دقیانوس، وہ دے ہم علاقہ سن تے ہم زمانہ بھی سن، اسے زمانے سن تو وہ دے علاقے چ رہندے سن، اللہ دے ولی سن۔ وہ دقیانوس جڑا بادشاہ سی نا، انہوں دینداری عبادت و ریاضت
کرن تو منع کردا سی، اللہ دی عبادت نہیں کرن دیندا سی، دینداری نہیں سی کرن دیندا۔ ایک روز انہوں نے اللہ دے ولیاں نے اس ظلم بادشاہ دے ظلم و ستم تو بچن واسطے ایک غار لبھی تے غار چ وڑ کے تے اللہ دی عبادت کرنا شروع کر دیتی۔ غار دے اندر محو عبادت ہو گئے، بس اوتھے ہی کچھ عرصہ واسطے سو گئے۔ تو قرآن عبادت کر کے نا اللہ دی اس غار چ لمے پہ گئے تو نیند آ گئی۔ قرآن آندا ہے وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ ثَلَاثَ مِائَةِ سَنِينَ وَازْدَادُوا تِسْعًا، تو جو کر رہا اس غار میں لیٹے رہے اصحاب کہف 309 سال تک اس غار میں لیٹے رہے۔ کتنا چر؟ 309 سال تک۔ 309 سال بڑے ہوندے نے، 309 سال تک اس غار چ لیٹے رہے، اور 309 سال تو بعد جدو بیدار ہوئے نا تو قال قائل منہم کم لبثتم قالوا لبثنا یوما او بعد یوم، ان میں سے کسی نے کہا کہ معلوم ہے تم لوگوں کو کہ یہاں کتنا عرصہ گزار چکے ہو؟ انہوں نے جو پوچھا جب اٹھے نا 309 سالہ تو بعد، ایک نے پوچھا کنا کا عرصہ گزریا اتنے سانوں، کدوں دے لمے پے ہیں؟ وہ کہنے لگے لگتا ہے کہ ایک دن یا دن دا کچھ حصہ ستے، انج لگتا ہے کہ ایک دن یا دن دا کچھ، حالانکہ 309 سال تک ستے رہے سن۔ اگر اصحاب کہف کے لیے 309 سال دا عرصہ اللہ ادھے دن یا ایک دن یا ادھے دن دے وچ گزار سکتا ہے، کہ اگلے نوں لگے کہ ایک دن یا ادھا دن گزریا ہے، حالانکہ 309 سال تک گزر گئے ہون، تے جیڑا رب اصحاب کہف دے ولیاں واسطے 309 سال دا عرصہ ایک دن یا ادھے دن وچ گزار سکتا ہے، او دے واسطے کی مشکل ہے کہ سفر معراج کی لمبی چوڑی مسافت مختصر کیوں نہیں کر سکتا؟ اور معراج والا واقعہ لمبا چوڑا واقعہ ہے، انہوں کیوں نہیں مختصر کر سکتا؟ چلو یہ نہیں تو آؤ ایک اور قرآن چو مثال دینے ہیں کہ بڑے وقت نو تھوڑے وقت اللہ تعالیٰ نے گزاریا ہو۔ حضرت سیدنا سلیمان علیہ السلام دے امتی حضرت سیدنا آصف بن برخیہ جہاں 19 پارے جدا تذکرہ ہے، مذکور ہے کہ سلیمان علیہ السلام نے دیکھیا کہ ملکہ بلقیس نو مختصر کر رہے ہیں، پیغام بھیجا تو آ رہی ہے۔ تو جدو ملکہ بلقیس آ رہی سی نا حضرت سلیمان علیہ السلام دے کول، تو قرآن آندا ہے سامنے جن بھی بیٹھے سن، اللہ دے ولی بھی بیٹھے سن، آپ نے سارے نے پوچھیا ایکم یاتینی بعرشہا قبل ان یاتونی مسلمین، کہ تم میں سے کون ہے جو ملکہ بلقیس کے آنے سے پہلے اس کا تخت میری بارگاہ میں پیش کرے؟ کہ کوئی تاڑ جو لے آئے گا جا کے ملکہ بلقیس، اور مہینیاں دی 6 مہینے دی مسافت سی ہو، 6 مہینے گھوڑا دوڑتا رہے نا پھر اتنے پہنچتا سی، تے ملکہ بلقیس انج لا لو جو پنڈوں باہر آ گئی سی۔ تے آپ میں کون ہے جڑا ملکہ بلقیس دا تخت جا کے لے آئے گا؟ تخت پتہ کڈا ہی جے 80 گز چوڑا لمبا تے 40 گز چوڑا سی، حساب لا لو کڈا ہوئے، 80 گز چوڑا، 80 نو 3 نہ ضرب دیو نا، 224 240 گز لمبا سی تے 120 گز چوڑا سی، 240 گز لمبا 120 گز چوڑا سی، ایڈا بڑا عرش سی، تخت سی، تے 6 مہینے دی مسافت تے سی۔ ایک جن اٹھیا، اج لوگ جنہ تو بڑا ڈردے نے، یہ جن بندیاں تو طاقتور نہیں ہے، جن ایک اٹھیا بڑا پلوان جن سی، کہنے لگا جی میں لے آواں گا۔ آپ نے فرمایا کتنی دیر چ لائے گا؟ قال
इफ़रीतुम मिनल जिन्नी अना आतीका बिही कबल अन तकूमा मिन मकामिका। कह लगा ऐ अल्लाह दे नबी ए महफिल जी लगी है ना, ये मुकेगी ना तो मैं लै आवांगा। यानी इन्नी की देर मैनूं लग जाएगी कि महफिल मुके, महफिल बर्खास्त हो, घंटा 2 घंटे तो लगनगे ना। महफिल बर्खास्त होएगी तो मैं लै आवांगा। हालां छेती तो ने बड़ी की कि 6 महीनों का राह सी घोड़ियां दे, तो फिर एडा वड्डा तख्त लिया उत्थे किहड़ी छावां नाल लिया सी। जल्दी तो ने बड़ी की, लेकिन अल्लाह के नबी सन जानते सन कि कोई इंजदा भी है जिहड़ा तो पहलों भी लिया सकते। अब मैं नहीं यार बह जा, बड़ी देर है। हुण वो सोचदा तो होना भी ये भी देर है कि 6 मीलों का राह है और 6 महीनों का राह है। 240 फुट चौड़ा है तो 120 फुट लंबा है, चौड़ा है तो 240 फुट लंबा है। इनू मैं थोड़ी घंटे 2 घंटे लिया तो अल्लाह के नबी कह रहे हैं। हुण सोचता तो ना मेरे ना केड़ा मेरे तो पहलों लियाएगा। तो फिर कुर्बान जावा कि फिर एक अल्लाह के वली सुलेमान अलैहिस्सलाम की उम्मत एक वली उठी। अज लोग वली की कर सकते हैं। काल लज़ी इंदहु इल्मुम मिनल किताब, एक शख्स बोला जिसके पास किताब में से कुछ इल्म था, सारी किताब का इल्म नहीं सी। काल लज़ी इंदहु इल्मुन मिनल किताबी, जिसके पास किताब में से कुछ इल्म था, किताब में से कुछ इल्म था। अना आती का भी कबल अन यरतद इलैका तरफू का, अल्लाह दे नबी मैं लैके आवांगा, मैं लैके आना वा। हजरत सुलेमान अलैहिस्सलाम ने पूछा किन्नी देर च लैके आएगा? कहने लगा यार अल्लाह दे नबी अखा बंद करो, खुलणगियां नहीं तो तख्त इत्थे पिया होएगा। अखा बंद करो, तुसी खोलोगे नहीं कि तख्त इत्थे पिया होएगा। तो लिया के उन्हें सामने रख दिता। अगर सुलेमान अलैहिस्सलाम दा वली इन्ना कुछ कर सकता है तो नबी मुहम्मद मुस्तफा दी उम्मती नहीं कुछ कर सकती। एक कुरान इस दर्शा दे कि एडा बड़ा तख्त 6 महीने की मुसाफत सी। तो उन्हें कहा यार रसूल अल्लाह के नबी अखा तो बंद करो। तो उन्हें अखा बंद की ना तो अपना उन्हें खोलिया नहीं तो अपना आप पिया। तो उसको किताब का कुछ इलम सी, इल्म मिनल किताब, किताब में से कुछ इल्म था, सारी किताब का इलम नहीं सी उन्होंने। जिसको किताब में से कुछ इल्म होवे वो तो मलका बलकीस का तख्त अख झपकन तो पहलों सामने लिया के रख दे। और फिर पता की लंबी मैं गल कर रहा मैं थोड़ी जी, तख्त भी लिया है तो उहदे विच तब्दीलियां भी करनियां ताकि उन्होंने लगे कि मेरे वर्गा पर मेरा नहीं। तो इंज सकिंटा च लिया के सामने रख दिता।